الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهبكم عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا وہ آئے جن کے آنے سے بہار اندر بہار آئی وہ آئے جن کے آنے سے بہار اندر بہار آئی زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی حلیمہ دو جہاں قربان ہوں تیرے مقدر پر تیرے غربت کدا میں رحمت پروردگار آئی اللہم صلی علی محمد وعلا آل محمد وعلى آل محمد وبارك وسلم وسل عليه حمد ثنا الله جل جلاله واسطے جو تمام جہانا رب العالمین ہے اور درود و سلام آقا دو جہاں پیغمبر رحمت رحمت دو عالم امام الانبیاء حبیب خدا احمد مجتبی امام اعظم پیغمبر اعظم مرشد اعظم میرے اور تہاڑے پیر و مرشد جناب محمد الرسول اللہ سارے سارے بول جاؤ تڑپ جاؤ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیو محترم ساتھیو
اور جتھوں تک میری آواز پہنچ رہی ہے، قابل احترام ماؤں، معززات بہنوں، عزیز طلبہ کرام و معززات طالبات، اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا ناچیز ادنا لے طالب علم دا بیان کرنا، تساں تمام احباب دا سماعت فرمانا، میری حاضری جناب دی تشریف آوری نو اللہ اپنی بارگاہ شرف قبولیت اندر نوازے۔ پیارے بھائیو، جس طرح کے گزشتہ خطبہ جمعت المبارک دے اندر میں دس چکیا، اعلان کر چکیا کہ آج دے خطبے دے اندر صرف اور صرف بیان ہوئے گا اہل بیت کی شان۔ اللہ اکبر کبیرہ، اہل بیت کی شان جو بیان کردہ ہے اللہ دا قرآن۔ سنو پھر اس ادنا جے طالب علم قاری عثمان کڑو کہ اللہ دا قرآن کی بیان کر رہا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ، اہل بیت کی شان قرآن ہی قرآن ہوئے گا اور میرے پاک محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کا فرمان ہوئے گا۔ پیارے بھائیو، آج لوگاں دے گلے اور شکوے بھی ادھے اندر انشاءاللہ اور رحمان دور ہو جان گے اللہ دے فضل و کرم نال، اللہ دی رحمت نال۔ تسی محبت، پیار، اخلاص نال بیٹھو، انشاءاللہ اور رحمان رحمت میرا اللہ فرمائے گا اور مدد میرا اللہ فرما دے گا۔ توجہ فرمایا جے پیارے بھائیو، اہل بیت کی شان، شان اہل بیت یا اہل بیت کی شان، آج اللہ دی توفیق نال بیان ہوئے گا۔ دعا کرو اللہ مینوں قرآن و سنت دے مطابق بیان کرنے دی اور جناب نوں سن لینے دی مینوں اور تہانوں سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ لوگ اہل بیت نوں اپنی مرضی دے مطابق مندے نے، انہاں دا منن دے اندر معیار اور ہے، میرا معیار منن دا اور ہے، لوگاں دا معیار عقل شریف ہے۔ جناب میری عقل نہیں انج کم کر دی، تیری عقل نہیں کم کر دی، ہاں جی میرا اہل بیت نو منن دا معیار اللہ دا قرآن ہے، پیغمبر دا فرمان ہے، اے ساڈا معیار ہے، اے ساڈا اصول ہے کہ اسی اونج مننے آ جویں اللہ تے او دے رسول نے منن دا انہاں نو حکم ارشاد فرمایا۔ بس اتنا ہی فرق ہے، زیادہ لمبیاں چوڑیاں باتاں نہیں۔ آو توجہ فرمایا جے، اہل بیت دی شان اللہ دا قرآن بیان کر رہے ہیں۔ رب تعالی نے اپنے کلام الہی دے اندر اعلان فرمایا، فرمایا جی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، فرمایا ویطہرکم تطہیرا، تھوڑی جی آواز دے آجے تھلے والے مائک میں، اللہ تبارک و تعالی نے فرمایا، فرمایا جی بے شک اللہ ارادہ رکھتا ہے اہل بیت متعلق، اللہ پاک نے انہاں لوگانو یعنی اہل بیت تو مراد میرے اور تہاڑے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر والیاں دا تذکرہ، میرے نبی علیہ السلام دے جناب اہل بیت تو مراد گھر والیاں دا تذکرہ، میرے نبی علیہ السلام دے خاندان دا تذکرہ، میرے نبی علیہ السلام نال جن لوگاں دا حسب و نسب جڑے آئے انہاں نوں اہل بیت بولے آگے آئے نا، او لوگ جنہاں نوں اللہ کریم نے ایمان دی دولت نال بھی نوازے آئے اور میرے پاک پیغمبر دے خاندان دی دولت نال بھی نوازے آئے، او لوگ نے اہل بیت۔ اللہ اکبر کبیرہ، تھوڑا جا اہل بیت دا مفہوم سمجھ لو پھر بات اگے شروع کریے۔ لوگو، اہل بیت او لوگ نے نا جن لوگاں تے صدقہ زکات اللہ نے حرام کر چھڑیے، اتھے آج کل دا ہاں جی ملنگ دھڑنگ
हाँ जी भंग पी करके शराबा नोच करके और जनाब इसे तरह अल्लाह अकबर दुनिया जहान दे लुच तड़ के ते आंदा मैं आले रसूल हां मैं सैयद हां ते मन्ना नाले भी फिर उसे तरह दे हाँ जी लुटेरे चोर डाकू और इसे तरह जनाब अल्लाह अकबर बेनमाजी सदा दे ते ओ कहंदे ने जनाब सैयद दी सीन नु सलाम ऐ अहले बैत नु मन्नण ना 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 ये आले रसूल नहीं बल्कि अहले रसूल आले रसूल ने के जिन लोगों का जनाब अल्लाह अकबर अल्लाह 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 मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल ताल्लुक है और वो अंदरों भी मेरे महबूब दे ने बाहरों भी मेरे महबूब दे नजर आंदे ने अल्लाह अकबर अल्लाह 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 आओ तवज्जो फरमाया जे जी मेरे प्यारे भाईओ तवज्जो फरमा लेना बहुत दूर ना निकल जावे मैं आज अर्ज करना है ना अहले बैत की शान अल्लाह दा कुरान अल्लाह करीम ने फरमाया फरमाया जी इन्मा युरीदुल्लाह लियुज़हिबाकुम रिज्सा अहलल बैत वयुतहिराकुम ततहीरा अल्लाह करीम ने फरमाया है मेरे महबूब पैगंबर तुहाडे अहले बैत वालियां वास्ते अल्लाह करीम ने तुहाडे घराने वालियां नूं इवें जनाब रिजस तों पालीदगी तों जनाब दूर कर छड़िया है ना ओ लोग गुनाहां तों दूर ने ओ लोग गुनाहां तों पाक लोग ने ना ईमान अंदर भी मजबूत ने सोने ओ गुनाहां तों पाक साफ शफाफ लोग ने ना जेड़े अहले बैत ने ना अल्लाह अकबर कबीरा हुण तवज्जो फरमाया जे अल्लाह करीम ने फरमाया है इन्नमा वैसे ते मैं कुरान विचों हर सिपारे चो पढ़ा ते अल्लाह दा कुरान अहले बैत दी शान बयान करदा चला जावे आओ उन्हां दे थोड़े जे ओ साहब दा तज़करा सुन लो ना अल्लाह करीम ने फरमाया सूरत जनाब बकरा दे अंदर फरमाया अहले बैत केड़े लोग ने ना लोगो अहले बैत आले रसूल केड़े लोग ने उन्हां दी सिफतां की ने ना फरमाया अल्लज़ीना युमिनूना ओ लोग जेड़े ईमान ले करके आए बिल गैबी गैब दे साल वयुकीमून सलाता व मिन्ना रज़क़नाहुम युन्फिकून मालके कायनात ने फरमाया ओ लोगां दियां ए अहले बैत दियां ए सिफतां ने ना इन्हां लोगां दे ओ साफ ने ना के ए लोग ईमान वाले ए लोग नमाज अदा करने वाले ए नहीं के जनाब सरकार औरां दी पढ़ी पढ़ाई ए कदी भी नहीं आंदा खादी खदाई ए नहीं आंदा जनाब सरदार सरकार औरां ते जनाब ना कदी नीति ए ते ना कदी कजा कीती ए ना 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 बल्कि अहले तो लोग ने आले रसूल ओ लोग ने ना जेड़े जनाब नमाज कायम कर देने नमाज अदा कर देने ना फिर उन्हां दी एक भी सिफत ना जनाब जेड़ा अल्लाह उन्हां नूं रिज़क अता फरमांदा है उहदे विच अल्लाह दे रस्ते अंदर खर्च कर देने अल्लाह अकबर अहले बैत दी शान अल्लाह दा कुरान है ना जी मेरे प्यारे भाईओ तवज्जो फरमाया जे ना इसे तरह जनाब बारहां कुरान पाक ने तज़करा फरमाया है अहले बैत दी शान अंदर अल्लाह अकबर कबीरा किधर अल्लाह करीम ने उन लोगों का तज़करा इस तरह भी फरमाया है फरमाया मुहम्मद रसूलुल्लाह والذين آمنوا والذين معه أشداء على الكفار رحماء بينهم رحماء بينهم تراهم أهل بيت شان ایمان والوں کا تذکرہ ہے تراهم ركعا سجدا يبتغون فضلا बेशक उन्हां दी जेब दे अंदर जन्नतां दे टिकट ने बेशक उन्हां दी जेब दे अंदर इवें जनाब जन्नत दी अलाटमेंट मौजूद है फिर भी ओ अल्लाह दे हां रुकू करदे ने सुजूद करदे ने ते अपने अल्लाह दी तरफ अल्लाह दा फजल तलाश करदे ने
ارے اہل بیت جی میرے پیارے بھائیو بات دور نکل جائے گی نا اللہ اکبر کبیرہ آہون توجہ فرمایا جنا ویریو ساڈا معیار ان لوگاں دے متعلق اور ان لوگاں دے متعلق جو ساڈا معیار ہے اللہ دی وحی ہے نا اسی عقل شریف نہیں من دے کیونکہ عقل شریف غلط ہو سکدی ہے 100% دے اندر چانس لینا لیکن نہ رب دا قرآن غلط ہوئے نہ میرے محبوب دا فرمان غلط ہوئے انشاءاللہ الرحمن اللہ دے فضل و کرم نال ان لوگاں دے متعلق اللہ دا قرآن بھی مضبوط ہے میرے محبوب دا فرمان بھی مضبوط ہے پوری دنیا تے چیلنج اللہ دی توفیق نال نہ ہی کوئی دا جواب لے آیا نہ لیا سکے گا قیامت تک ان لوگاں دا تذکر اللہ اکبر کبیرہ آن توجہ فرمایا جنا اہل بیت کڑے لوگ لینا اللہ اکبر اہل تمراد جناب اب اہل جن خانہ بھی ہو سکتے نے پھر جناب بیت مراد گھر اللہ اکبر گھر والے میرے نبی دے گھر والے دا تذکرہ نا آن توجہ فرمایا جنا لوگ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر والے وچو کئیاں دا گلا کر دینے کئیاں نو من دینے نا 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 اگر اونا لوگاں دا گلا کرو گے پھر کیڑے اہل بیت دا تذکرہ کرو گے کیڑے اہل بیت دے ایمان دی نقل مارو گے اے لوگ گھر والے تے جڑا بندہ شک کرے او بندہ بھلا کدو جناب کدو عزت دار ہو سکدا نا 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 سونیا کسے تے گھر تے شک نہ کیتا کر اگر او دے گھر تے شک شبہ کرنا شروع کر دیتا پھر اس جناب اس بندے دی اتھارٹی دے اندر فرق آندا ہے اس واسطے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں ساریاں دیاں ساریاں ایمان والیاں ساریاں دیاں ساریاں شان والیاں ساریاں دیاں ساریاں میرے نبی دیاں حبدار ساریاں دیاں ساریاں میرے نبی دیاں پیروکار اللہ کریم نے انہاں دا بھی تذکرہ اپنا قرآن بنا چھڑیا اہل بیت دی شان اللہ تبارک و تعالی نے فرمایا یا ایوہ النبی قل لأزواجك إن كنتن تردن الحياة الدنيا وزينتها فتعالينا أمتعكن وأسرحكن سراحا جميلا شان قرآن رب دا فرمایا اے میرے نبی دیو بیویو اگر تواڈا ارادہ ہے کہ اسی دنیا والا مال و متاع کٹا کر لئی ہے اگر جناب تانوں دنیا دی جناب زیب و زینت چاہیدی ہے فرمایا میرے محبوب فتعالینا امتعکن واسرحکن سونےو بلاؤ اپنی بیویاں نوں پھر انہاں نوں جناب انہاں دے مطابق دنیا دا مال کچھ تھوڑے جوڑے دے دیو کو جنانو مالو زر دے کر کے تینانو جدا کر دیو اگر جناب اللہ اکبر کبیرہ اگر انہ دا ارادہ اے نہیں ہے اگر انہ دا ارادہ اے وَإِن كُنْتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهَ اگر انہ دا ارادہ کہ اللہ تے او دے رسول دی رضا چاہی دیئے نا فرمایا پھر فرمایا وَدَّارَ اللَّاخِرَةَ انہا نواستے اگر آخرت بہتر چاہی دیئے نا نو فرمایا فَإِنَّ اللَّهَ اَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ اَجْرًا عَظِيمًا فرمایا کریم نے کہ اگر انہوں دنیا تے جن دنیا نانو آخرت نو ترجیح دین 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 دیاں نے اگر ایت میرے محبوب تواڑیاں گھر والیاں اگر آخرت تے راضی نے اللہ تے او دے رسول دی رضا چاہی دیئے پھر اللہ کریم نے ان لوگاں واسطے اعلان فرمایا ہے ایت تواڑیاں بیویاں واسطے فرمایا ہے فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ جنہ واسطے وعدہ فرمایا اللہ کریم نے نیکیاں کرنے والیاں واسطے منکم اجرا عظیما
پھر انہاں واسطے اجر عظیم اللہ کریم نے رکھ چھڑیا ہے۔ جی میرے پیارے بھائیو، اللہ تبارک و تعالی نے فرمایا ہے، فرمایا یا نساء النبی، واہ واہ اللہ کیویں تو اہل بیت کو مخاطب فرما رہے ہیں، فرمایا یا نساء النبی لستن کا احد من النساء، اے میرے نبی دیو بیویو، تسی کوئی عام عورتاں ورگیاں تے نہیں ہو، میرے نبی دیاں بیویاں تواڈے اندر ذرہ برابر دراڑ نہ آوے، تواڈے ایمان اندر کمزوری نہ آوے، تانوں کسے قسم دا جناب کوئی لوگ شک و شبہ دا نشانہ نہ بناون، کیونکہ تسی بیویاں میرے پاک محمد رسول اللہ دیاں صلی اللہ علیہ وسلم۔ میرے ویر باتاں دور نکلنیاں چلیاں جا رہی ہیں، آؤ میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم نو اللہ کریم نے میرے نبی دیاں بیویاں دے متعلق فرمایا، فرمایا میرے محبوب سونےوں، اے میرے پیارے محبوب، تواڈے اہل خانہ دا تذکرہ اللہ شان بیان کر رہے ہیں، سونے اے میرے محبوب، تواڈے اہل خانہ دا تذکرہ قرآن اندر، اور اسی طرح اللہ کریم نے فرمایا میرے نبی علیہ الصلوۃ والسلام دی زبان اقدس وچوں، آپ علیہ الصلوۃ والسلام فرما رہے نے، لوگو اللہ تبارک و تعالی نے ایویں جناب سب تو اعلی خاندان یعنی کہ قریش دا اے، قریش وچوں اللہ کریم نے بنو ہاشم نو پسند فرمایا، بنو ہاشم وچوں اللہ کریم نے میں محمد نو منتخب فرمایا۔ اللہ اکبر اللہ اکبر۔ جی مسلم دی حدیث ہے نا میرے پیارے ویر، پھر جناب کیوں نہ اج تذکرے ہوندے چلے جان میرے محبوب تے میرے نبی دے گھر والیاں دے، اللہ اکبر کبیرہ، آؤن توجہ فرمایا جے، لوگ ایویں طرح طرح دیاں گلاں کردے نے، فلاں صحابی فلاں نو نہیں مندا سی، فلاں صحابی فلاں نو نہیں مندا سی نا، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ حضرت ابو بکر ہون، حضرت عمر ہون، حضرت عثمان ہون، حضرت پیارے علی ہون، حضرت سعد سعید ہون، طلح زبیر ہون، سارے دے سارے علی دے یار، علی انہاں دا یار، حسن حسین نو منن والے ابو بکر عمر، حضرت عثمان، حضرت علی، اسی طرح حضرت حسین، انہاں سارے نو منن والے، اللہ اکبر، انہاں دا پیار حسین نال، حسین دا پیار انہاں نال۔ ہاں جی میرے پیارے بھائیو، آؤ توجہ فرمایا جے، اے دی وی دلیل اللہ دے قرآن کو لے لئیے، اللہ تبارک و تعالی نے فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم، اے کافراں واسطے لوگ سخت نے اور آپس دے اندر نرم نے، رحماء بینہم، ابو بکر دا پیار حسین نال، حسین دا پیار ابو بکر نال، عمر دا پیار حسین نال، حسین دا پیار عمر نال، ابو بکر او لوگ حسین جناب، پیارے عثمان دا پیار حسین نال، حسین دا پیار عثمان نال، رحماء بینہم، آپس دے اندر اگر ان لوگوں تسی توڑ دیندے ہو، ان لوگوں دے اندر اختلاف پا دیندے ہو، پھر اسلام کس چیز دا نام ہے، پھر اسلام ساڈے کول کیویں آیا ہے؟ نا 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 سونیا، اے لوگ تے جنتی نے، سارے دے سارے شان والے، سارے دے سارے ایمان والے، الحمدللہ ثم الحمدللہ، اللہ دے فضل و کرم نال، اس صرف اور صرف اللہ نے اگر کلیش تو پاک دعوت عطا فرمائیے تے سانوں عطا فرمائیے، اسی کسے بھی جنتی دا گلا نہیں کردے، اسی کسے بھی جنتی دا نہیں گلا کرنے ہاں، اسی آنے ہاں جنہیں میرے محبوب دا کلمہ پڑھ لیا ہے اور سونے نبی دی زیارت کر لئیے، ایمان تو بعد میرے محبوب دی زیارت کر لئیے، سارے دے سارے جنتی نے
جنتی دا گلہ کرنا تے جناب بہت بڑا عذاب دا مستحق ہونا ہے۔ اس واسطے پیارے بھائیو جی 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 آؤ توجہ فرمایا جائے، ہن میرے بات شروع ہو گئی۔ اللہ تبارک و تعالی دے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے نبی علیہ الصلوۃ والسلام نے ان سجدہ ام سلمہ اس بات دی جناب گواہی دے دیا نے کہ میرے نبی علیہ الصلوۃ والسلام دے کول حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ سلام اللہ علیہا، لوگ ایویں بکواس کر دے ان لوگوں نو اہل حدیث نہیں من، نا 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 سنیا، اے ساڈی جان نے، ساڈا ایمان نے، ساڈی شان نے، ساڈا عقیدہ، ساڈا اسلام ہے، جیڑا ان جنتی لوگوں نو نہیں مندا او دائرہ اسلام تو خارج ہے۔ بے شک میری سب دے اندر کوئی بیٹھا ہوئے، بے شک میری جماعت دا کوئی بندہ ہوئے، ان جنتی لوگوں دا تذکرے دے اندر خلاف ورزی کردا ہے، زبان بدتمیزی استعمال کردا ہے، اسی ستائی دیاں ستائیوں دے وچ لگان واسطے تیار ہاں۔ یارو اے تے ساڈی بہار نے، ساڈے دلاں دا چین لینا، میرے نبی علیہ الصلوۃ والسلام کول سیدہ فاطمہ حاضر ہویاں، میرے نبی علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ نو میں کول بلا لیا، اتنی دیر بعد حضرت حسن و حسین آ گئے، میرے نبی علیہ السلام نے ایک جناب بازو دے نیچے سیدہ فاطمہ نو لے لیا، دوسرے بازو نیچے سیدنا حسن و حسین نو لے لیا، اسی طرح حضرت علی پیچھے کھڑے ہوئے، یہ بھی جناب میرے نبی نے پیارے علی نو ہی بلا لیا، قریب کر لیا، چادر دے کر کے فرمایا اللہم اہاؤلائی اہل بیتی، اللہ اے میرے اہل بیت نے، سیدہ ام سلمہ عرض کر دیا نے اللہ دے محبوب میں تہاڈی گھر والیاں، حضور میں کون ہاں؟ اتھے نا ایک سرائے کی پلو جناب بے ایمان قسم دا بندہ تقریر پہ کرے، دیکھے سیدہ ام سلمہ نے جدو کیا نا کہ حضور میرا نام نہیں لیا، تے نبی پاک نے فرمایا پراں بدی جا روندی اکھے گل کر، استغفراللہ معاذ اللہ ثم معاذ اللہ، او لوگو میرے پاک پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماواں نے، اللہ دے نبی نے فرمایا ام سلمہ تو اپنی جگہ تے بجا لے، اے لوگ اپنی جگہ تے بجا لے، تو ہی میری گھر والی تے اے بھی میرے اہل بیت نے۔ جی جی پیارے بھائی، اسی طرح حضرت علی دیاں واریاں، میرے محبوب فرمان اہل بیت دی شان، اللہ دے نبی نے فرمایا من کنت مولاہ فعلی مولا، سنیوں بات غور کرو، حضور نے فرمایا لوگو علی میرا مولا، ہاں ہاں میں بھی علی نو مولا مننا، کوئی متا اہل حدیث بھی اس بات دا اعتراض کرے، میں کل کو قلم بات کرنا چاہنا کہ جناب کوئی اے نہ کہ مولوی صاحب نے حضرت علی نو مولا کیا ہے، میں نہیں آندا، اللہ دا قرآن کہہ رہا ہے، فرمایا اللہ کریم نے فرمایا جی مولا ہو جبریل و صالح المؤمنین، سورت تحریم دا پہلا پیج پڑھیا جائے، انشاءاللہ شک و شبہ دور ہو جان گے، اللہ تبارک و تعالی دے پیارے محبوب حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما رہے نے من کنت مولاہ فعلی مولاہ، فرمایا لوگو جیڑا علی نو دوست جانے او نبی نو دوست جانے، جیڑا علی دا دشمن میں محمد نبی دا دشمن، جی میرے ویر اجے بھی آنا نہیں مندا، نا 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 نا، علی رب دا ولی، کہہ دو رضی اللہ تعالی، علی فاطمہ دے گھر والا علی، علی حسن حسین دا بابا علی، علی حج بیت اللہ دا حاجی علی، علی لوگ نمازی علی، علی فاتح خیبر علی، علی غازی علی، علی شیر خدا علی رضی اللہ تعالی، اس طرح واریاں آئیاں حضرت حسن و حسین دیاں واریاں آئیاں، میرے محبوب نے فرمایا، آپ نے فرمایا ہما
ہما دوواں دی طرف ضمیر آ رہی ہے نا، فرمایا ہما سیدہ شباب اہل الجنہ، حضرت حسن و حسین دی شان، فرمایا ہما سیدہ شباب اہل الجنہ، اور نال فرمایا الحسن والحسین، فرمایا لوگو اے دوویں لوگ، یعنی اے دو بندے، اے دوویں میرے بیٹے، ہاں جی اے دوویں میرے پتر، اے نواسا رسول حضرت حسن و حسین، فرمایا اے دوویں جنت دے سردار نے، اے دوویں جنت دے سردار نے۔ دوسری حدیث اندر محبوب نے فرمایا ہما ریحان الجنہ الحسن والحسین، حسین حسن حسین اے دوویں میری جنت دی خوشبو نے، اللہ اکبر، حسن و حسین میری جنت دی خوشبو نے، میری دنیا دی بھی خوشبو نے۔ جدو میرا دل کردہ، میرے محبوب فرمانے نے کہ میرا دل کردہ میں کسے خوشبو دی طرح متوجہ ہواں، میں حسن و حسین نو قریب کر لینا، گلکھڑی پا لینا، انہاں دا بوسو کنار کرنا، انہاں نو جناب سنگنا وی آں تے انہاں نو چمنا وی آں، اللہ اکبر۔ جی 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 میرے پیارے بھائیو، باتاں دور نکل جان گئیاں، آؤ حسن حسین دیا صفتاں بھی سن لو نا۔ ایک مرتبہ حضرت حسن اور حضرت حسین مسجد نبوی اندر داخل ہوئے، ایک بزرگ بابا سفید والا والا وضو کر رہے، انہیں وضو صحیح نہ کیتا، حضرت جناب حسین قریب آئے، انہیں بابا چاچا آ ساڈی طرف ویکھ، اسی دوویں برا، میرا بھائی حسن حسین کہندا ہے کہ وضو میں سونا کرنا، میں آنا وضو میں سونا کرنا، بابا جان سانو دسو ساڈے دوواں وچوں وضو کیڑا سونا کردا ہے، انہاں دوواں پیاریاں نے جنت دے شہزادیاں نے وضو بنایا، اور نال بابا جی نوں پچھدے نے بابا جان دسو ساڈے وچوں دوواں وچوں کنے وضو سونا بنایا ہے، او بزرگ کہن لگے پتر او نواسے او تسی بھلا کدو غلط وضو کر سکدے ہو، وضو تے مینوں نہیں کرنا ہوندا سی، مینوں وضو دا پھل سکھایا ہے، اللہ اکبر اللہ اکبر۔ تیرے ساڈے ورگا کوئی ہوندا نا، کسے بزرگ کوئی پہلی بار بابا مسجد چا جاوے تے اونوں اے گھوریاں وٹڑیاں، اونوں جڑا کہ بابا بڈھیا او تینوں وضو نہیں کرنا ہوندا، دوپراں چٹے وال کر، اللہ دی پناہ یا اللہ۔ لوگو بزرگاں دا احترام سکھنا جے، ادب سکھنا جے تے مولا حسن حسین کول سی، حیا سکھنا جے۔ آپ نے فرمایا جڑا بڑیاں دا حیا نہیں کردا فلیسا منا، جڑا چھوٹے تے رحم نہیں کردا فلیسا منا، او ساڈے نال دا ہی نہیں، ایتھے تے تھوڑی جی گل تو جناب اللہ اکبر اللہ اللہ لڑائیاں شروع ہو جاندیاں نے۔ آو توجہ فرمایا جے، حضرت حسن حسین اے او حسن نے جنہاں نو میرے محبوب نے گودی اندر بٹھا کے میرے نبی علیہ السلام نے دعائے قنوت جناب سکھلائی، فرمایا میرے پیارے حسن بیٹا جدو بتر پڑے اے دعا پڑیا کر، نانا جی کڑی دعا، فرمایا اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت۔ لوگو اہل حدیث دا بچہ بچہ انشاءاللہ رحمان بڑے تو لے کے چھوٹے تک، چھوٹے تو لے کے بڑے تک، جدو بھی بتر پڑھدا ہے حضرت مولا حسن دی دعا ضرور پڑھدا ہے، کون آتا ہے نالو نہیں مندا۔ آ توجہ کر تے میں تینوں دسا، حضرت حسن حسین ایک مرتبہ مٹی اندر کر رہے نے، مٹی کرید رہے نے، ادھر جناب ایک بندہ بول اٹھیا ہے، کہندا ہے او پیاریو او نواسیو تہاڈا کم نہیں بندا مٹی اندر کھیڈن دا، تسی تے نواسا رسول۔ حضرت حسن حسین دا جواب سنیا جے، رب محمد دی قسم اٹھا کر کے گلا سونے دے پانی دے لکھنے دے قابل، حضرت حسن حسین فرمانے نے نانا جان اسی تے مٹی اندر کھیل نہیں رہے ہاں، بلکہ اپنا سبق یاد کر رہے ہاں، منہا خلق
خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة اخرى. اسے مٹی وچ پیدا ہوئے ہیں تے مٹی اندر چلیا جانا ہے، یہ سبق یاد کر رہے ہیں. او لوگو آؤ آؤ، دسو حسین نو منن والے ہو، آؤ آؤ علی نو منن والے ہو، آؤ سجدہ فاطمہ نو منن والے ہو. بات دور نہ نکل جاوے، آخری بات کریے تے بعد مکائیے. میرے نبی علیہ السلام نے فرمایا، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. فرمایا میرا گھر اور میرا منبر، اے ٹکڑا درمیان والا رستہ، اس سارے دا سارا جنتی ٹکڑا، اس زمین دا حصہ، میرا گھر اور میرا جناب منبر، میرے حضور نے فرمایا ہے جنت دا ٹکڑا، اے جنت ہے. ہاں ہاں، تے اسی بھی اس جنت نو مننے آ جے دا تذکرہ میرے پاک محمد دی زبان اقدس وچ ہو. اوے عام جنتا نو نہیں منگدے، جڑیاں موریاں اندر بڑے دیا بھی بندہ ڈانگا کھاوے تے نکلدا بھی ڈانگا کھاوے، او کدی جنت ہوئی؟ معاذ اللہ، استغفر اللہ. لوگو آؤ آؤ رب دے قرآن دی طرف، میرے محبوب دی فرمان دی طرف، انشاءاللہ رحمان اللہ دیا مہربانیاں ہو جان گئیاں. اے جے ویکھو اہل بیت دا تذکرہ، پھر ان دے وچو اگرچہ اہل بیت دے اندر حضرت ماں عائشہ نو کڈو، او حجرا کہدا سی امی عائشہ دا، حجرا کہدا سی امی عائشہ رضی اللہ تعالی عنہا دا سلام اللہ علیہا صلوات اللہ علیہا. اگر گھر والیاں تے شک کرو گے، پھر وہ حجرہ کا در رہ گیا، او گھر کا در رہ گیا. اللہ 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 اللہ، آپ پھر توجہ کرنا، اینے تے نہیں نہ کسی اللہ والے نے ترجمانی کی تھی نا، کہ تیرا حجرہ امی ہے ذات رسالت کا، بسات عرض پر ٹکڑا ہے باغ جنت کا، اسی میں رحمت للعالمین رہتے تھے اور رہتے ہیں. تیرا حجرا جس کو گنبد خضرا کہتے ہیں. یہ جنتی لوگ نے نا سجدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی وفات ہوئی ہے نا، عرض کر دیا نے علی جی، انہیں بستر مرگ دے قریب پہنچی ہوئی نے، موت دی قسم کاش دے اندر نے نا، عرض کر دیا نے علی جی میرا جنازہ سنو اہل بیت نو منن والے ہو. حضرت فاطمہ دا کال، فرما دیا نے علی جی میرا جنازہ صبح نو نہ اٹھایا جے، جدو میں اللہ کل چلیاں جاواں میرا جنازہ رات نو اٹھایا جے، دنے نہ اٹھایا جے. حضرت علی فرمانے نے، او فاطمہ کیوں نہ دنے اٹھاواں، لوگ بھی سی او دی تعداد دے اندر نہ رل گئے نا، اجر و ثواب دی مالکہ بن جائیں گی نا. حضرت فاطمہ رس کر دیاں نے، پیارے علی جی، او سونے علی جی، جدو دی میں ہوش سنبھالی ہے، یا میرا چہرہ میرے ابے محمد نے دیکھیا ہے، یا میرا چہرہ میرے بیٹے سن حسین نے دیکھیا ہے، یا پھر تو دیکھیا کسے غیر محرم دی نظر نہیں پئی ہے. میں چاہنی ہوں میں دنیا تو ہی جاواں، انجے حال اندر جاواں، کسے غیر محرم دی نظر میرے کفن تے وی نہ پوے. اللہ اکبر کبیرہ. مفسرین نے لکھیا ہے، جدو سیدہ فاطمہ دا جنازہ اٹھایا، اوپر جناب کھجوراں دے پتے دے کر کے ٹہنیاں نال لپیٹ کر کے جنازہ رات نو اٹھایا گیا ہے نا، ایویں شام دا ویلا ہے نا، سیدہ فاطمہ دا جنازہ پڑھان واسطے جناب میں حضرت علی پیارے ابو بکر نو ویکھ رہے نے، ساڈا امیر نظر نہیں آ رہا، ساڈے سردار نظر نہیں آ رہے، آقا نظر ابو بکر نہیں آ رہے نے نا. حضرت حسن و حسین عرض کردے نے، بابا ابو بکر تے پہلی صف دے اندر سجے پاسے بیٹھا ہویا تے روئی جاندا ہی نا. اللہ اکبر کبیرہ. حضرت ابو علی رضی اللہ تعالی دوڑے دوڑے سیدنا ابو بکر کو حاضر ہوئے، عرض کردے نے، ابو بکر جی آؤ جنازہ پڑھاؤ، فاطمہ دا جنازہ پڑھاؤ. حضرت ابو بکر فرماندے نے، اوئے ٹھتر چک دے اباسیا، تو تے اے دیکھ گلے سندا ہوے گا، اج انہاں دی محبت چھوڑنا. حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت ابو بکر فرماندے نے، او پیارے علی مینوں فاطمہ دا صدمہ اتنا زیادہ ہویا ہے، مینوں اتنی
ਦੁਨੀਆਂ ਜ਼ਿਆਦਾ ਫਾਤਿਮਾ ਦਾ ਬਚਪਨਾ ਕਿਤੇ ਯਾਦ ਆ ਗਿਆ ਕਿਧਰੇ ਫਾਤਿਮਾ ਦੇ ਮੁਤਲਕ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਕਰਦੇ ਸਨ ਜਿੰਨੇ ਫਾਤਿਮਾ ਨੂੰ ਇਜਾ ਦਿੱਤੀ ਉਹਨੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਇਜਾ ਦਿੱਤੀ ਪਿਆਰੇ ਅਲੀ ਮੇਰੇ ਅੰਦਰ ਸ਼ਕਤ ਨਹੀਂ ਹੈ ਤੂੰ ਇਹਦਾ ਸ਼ੋਹਰ ਹੈ ਨਾ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦਾ ਅਬੂ ਅਲੀ ਹੈ ਨਾ ਜਾਓ ਤੁਸੀਂ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਓ ਮੈਂ ਇਜਾਜ਼ਤ ਦੇਣਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੀ ਬਾਤ ਸੁਣਨੇ ਦੇ ਕਾਬਲ ਨਾ ਲਿਖ ਲੈਂਦੇ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਮਿੰਬਰ ਦਾ ਮੁਸੱਲੇ ਦਾ ਵਾਰਿਸ ਬਣਾ ਕਰਕੇ ਗਏ ਨੇ ਤੁਸੀਂ ਸਾਡੇ ਦੁਨੀਆਂ ਅੰਦਰ ਵੀ ਇਮਾਮ ਹੋ ਆਖਰਤ ਅੰਦਰ ਵੀ ਇਮਾਮ ਹੋਵੋਗੇ ਮੈਂ ਅਰਸ ਕਰਨਾ ਹੱਥ ਬਣ ਕੇ ਕਰਨਾ ਪਿਆਰੇ ਅਬੂ ਬਕਰ ਜੀ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਓ ਫਾਤਿਮਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਓ ਓਏ ਕੁਰਾਨ ਦਾ ਵਾਦਾ ਸੱਚਾਈ ਹੈ ਕੁਰਾਨ ਦਾ ਫੈਸਲਾ ਸੱਚਾਈ ਹੈ ਰੂਹਾਨਾ ਬੈਨਾ ਹੁਮ ਅੱਲਾਹ ਕੋਲ ਦੁਆ ਜੋ ਸੁਣਿਆ ਸੁਣਾਇਆ ਅੱਲਾਹ ਮੰਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ।